الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللہ دا بڑھ کے سونا مہمان آ گیا ہے لٹ لو بہار لوگو رمضان آ گیا ہے سبحان اللہ عقیدے نو ٹھیک کر لو دامن توحید پھڑ لو سنت دا پلہ پھڑ کے اللہ نو راضی کر لو سنت دا پلہ پھڑ کے اللہ نو راضی کر لو رب نو منان رب دا احسان آ گیا ہے کر لو تیاری لوگو رمضان آ گیا ہے لٹ لو بہار لوگو رمضان آ گیا ہے مدنی دے اے مریدو جنت محل خریدو سبحان اللہ معافی دا کر کے اعلان نفرت حسین بیجو نفرت مکان رب دا انعام آ گیا ہے لٹ لو بہار لوگو رمضان آ گیا ہے جنت دے بوہے کھل گئے پاپی دے پاپ دھل گئے اہل ایمان دے چہرے خوشیاں دے نال کھل گئے سبحان اللہ اہل ایمان دے چہرے خوشیاں دے نال کھل گئے اہل ایمان لئی بن کے غفران آ گیا ہے لٹ لو بہار لوگو رمضان آ گیا ہے صدقہ خیرات کر کے تراوی نماز پڑھ کے سر سجدے وچ دھر کے اللہ نو راضی کر کے اللہ نو راضی کر کے ساڈے گناہ نو بخشان آ گیا ہے لٹ لو بہار لوگو رمضان آ گیا ہے روزے داران جنت باب الریان بابے اہل قرآن دے سر تے سجنا سونا تاجے اہل قرآن دے سر تے سجنا حسین تاجے اہل قرآن لئی بڑھ کے
الیاس بن کے رمضان فوزان آ گیا ہے، لٹ لو بہار لوگو رمضان آ گیا ہے۔ مختصر حمد و ثنا اور درود و سلام کے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات محترمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ کا احسان عظیم ہے جس رب العالمین نے سانوں انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اللہ کا الحاکمین کا شکر ادا کرنے کے بعد اپنے ان تمام بھائیوں کا بھی شکر گزار ہوں جنہوں نے قرآن و سنت دیا باتاں سنن سنان واسطے حاضری کا موقع دیتا ہے۔ میری مراد اس مسجد کی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، بالخصوص محترم قاری محمد جابر صاحب حفظہ اللہ، اور تسی جننے بھائی اللہ تعالیٰ دی رضا واسطے اللہ دے گھر وچ بیٹھے ہو، اللہ سارے دا آنا میں بیٹھنا قبول فرمائے۔ یقیناً ماہ رمضان دیاں بڑیاں سعادت والیاں اور رحمت والیاں گزار رہے ہیں، اور مقدرہ والے لوگ ہو کہ اللہ تعالیٰ نے یہ سعادت دے لمحات سڑے مقدر پھر ایک مرتبہ لے آتے ہیں۔ محدثین، آئمہ دین، انہوں کا یہ وتیرہ ہوتا سی کہ رمضان کا مہینہ آنا تے خوب انہاں کثرت دے نال عبادت کرنی اور ہر وہ عمل کرنا جڑا اللہ دی رضا واسطے اور اللہ کو راضی کرنا والا ہے۔ پھر جدوں رمضان کا مہینہ گزر جانا تے 6 مہینے تک سلف صالحین اللہ کو دعاواں کرتے سن، یا اللہ جڑیاں نیکیاں سی رمضان اس کیتیاں نے تو قبول کر لے، اللہ ساڈے اعمال ضائع نہ ہو۔ تے جدوں 6 مہینے گزر جاندے تے پھر سلف صالحین دیاں دعاواں بدل جاندیاں سن، پھر وہ دعا کرتے سن، یا اللہ ہن آئندہ جڑا رمضان آنا ہے اس تو پہلے سن موت نہ دے تاکہ اسی رمضان دیاں سعادتاں حاصل کر سکیں۔ یہ بڑا سعادت والا مہینہ ہے۔ میرے محترم بھائیوں، ہر انسان کے دل اندر بہت ساری خواہشات ہوتی ہیں، ہر بندہ چاہتا ہے کہ میں اپنا مکان بناواں اور سونا بناواں، اور اپنا مکان دعا کرو جنہاں کو نہیں اللہ انہوں عطا کر دے، یہ اللہ کی بڑی بڑی نعمت ہے۔ بلکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ 4 چیزاں انسان کی خوش بختی کی علامت ہیں: نیک بیوی، اچھی رہائش، اچھی سواری اور اچھا پڑوس، اچھا ہمسایہ۔ اے 4 چیزاں جڑے بندے نو اللہ تعالیٰ نے دنیا عطا کیتیاں نے، وہ دنیا دا خوش نصیب انسان اللہ نے عطا کیتیاں نے تے اللہ دا شکر ادا کریا۔ اچھے مکان واسطے ہر بندے کی کوشش خواہش ہے، وہ واسطے اسی بڑی محنت کرنے ہیں، اپنا پیٹ کٹ کٹ کے کمیٹیاں پائیاں اور بڑی تگو دو تاکہ اپنا مکان بنا لیے۔ مکان بنان واسطے اسی پھر جس شہر نال تعلق رکھنے ہیں اتنے کوئی اچھی کالونی، کوئی اچھی سوسائٹی کا انتخاب کرنے ہیں، پھر اتنے کالونی اندر کوئی اچھا پلاٹ وہ انتخاب کرنے ہیں۔ کوشش ہوتی ہے کہ اچھی تو اچھی کالونی ہے رہائش بنائیے، اتنے پلاٹ خریدیے، پھر سونے تو سونا مکان بنائیے۔ بندے نے مثال کے طور پہ ساڑھے ساہیوال فریڈ ٹاؤن کے اندر پلاٹ خریدیا اور مکان بنایا، تو بندے انہوں پوچھتے ہیں بھی یار اور بھی بڑی کالونیاں سن تے تو اتنے کیوں بنایا؟ وہ بندہ پھر اس کالونی دیا سہولتاں دستا ہے کہ بھائی ایویں نہیں بنایا، حالانکہ مہنگا سی، میں تاں بنایا کہ اتنے پانی بڑا اچھا ہے، اتنے بچوں کی تعلیم کے ادارے بڑے اچھے نے، اتنے صحت کے حوالے نال اچھے ادارے نے، پھر اتنے ٹینشن نہیں ہے، سیکورٹی سسٹم ہے، اس طرح کی خوبیاں بیان کرتا بندہ۔ دنیا تسی بڑیاں بڑیاں کالونیاں کا وزٹ کیتا، بڑے بڑے تسی ٹاؤن ویکھے، ایک کالونی کا اج میں تمہیں وزٹ کران لگا، ایک سوسائٹی وہ اج میں تمہیں چکر لوانا ہے۔ وہ سوسائٹی ایسی بہترین ہے، دنیا تسی جتھے مرضی محل بنا لو، مکان بنا لو، دنیا کی کوئی ایسی سوسائٹی نہیں جتھے تواڈے کالے وال چٹے نہ ہو، دنیا کی کوئی ایسی کالونی نہیں
جتھے تہاڈی جوانی بڑھاپے چ نہ تبدیل ہوئے. دنیا کی کوئی ایسی سوسائٹی نہیں جتھے تہاڈا وجود بیماریاں تو بچیا رہے. تے نہ ہی دنیا دا کوئی ایسا محل ہے جتھے بندہ رہائش بنا لے تے پھر بندے نوں موت نہ آئے. مگر جیڑی سوسائٹی جیڑی کالونی دا تعارف اج میں تانوں کرانا ہے، اگر تسی اوتھے محل بنا لیا تہاڈے کالے وال چٹے کدی نہیں ہونے. تہاڈی جوانی بڑھاپے چ کنورٹ نہیں ہوئے گی، تانوں بیماری بھی کوئی نہیں لگے گی، حتیٰ کہ موت بھی نہیں آئے گی. تسی کہنا مطلب وہ کیڑی کالونی ہے؟ اس کالونی کا نام اللہ نے رکھا ہے جنت. وہ کالونی جنت ہے. اوتھے بھی پلاٹ سیل ہو رہے ہیں، اوتھے بھی مال بن رہا ہے. وہ بکنگ واسطے کی کرنا، اتنے اسی پہلے پلاٹ کی بکنگ ڈاؤن پیمنٹ دے کے بکنگ کرانے. وہ بکنگ واسطے اللہ فرماتے ہیں وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ. بکنگ واسطے ایمان لے آنے، پلاٹ تہاڈے نال بک ہو جائے. وَعَمِلُوا الصَّالِحَاتِ پھر نیک اعمال ہوندیاں قسطاں نے، وہ تسی تاری جانیاں نے تے بڑیا بڑایا بہترین قسم کا محل تہاڈے نامے لگ جائے. آؤ ذرا میں آج جڑا تو درس دین لگا نا، وہ دا نام ہے آؤ جنت میں گھر بنائیں. جنت میں گھر بنانا ہے ماشاءاللہ. آؤ جنت میں گھر بنائیں. تانوں کچھ ایسے اعمال دساں گا اج اللہ دی رحمت نال تسی کرن لگ جاؤ گے تے جنت تے تہاڈیاں کوٹھیاں بنن لگ جان گے، تہاڈے نام دے محل تیار ہو جان گے. توجہ کریا جی، غور کریا. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات کا قرآن اس بات کا اعلان کرتا ہے. اللہ رب العالمین فرماتے ہیں ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا خالدین فیہا لا یبغون عنہا حولا. صلی اللہ علیہ وآلہ وسلم نے سینہ پاک دے قرآن نازل فرمایا. مولا کریم فرماتے نے ان الذین آمنوا وعملوا الصالحات، فرمایا بے شک او لوگ جڑے ایمان لے کے آئے، وعملوا الصالحات پھر انہوں نے نیک اعمال کیتے، ایمان بھی لے آئے، زندگی عمل نال سجا لئی، نماز پڑھن والے، روزے رکھن والے، زکات دین والے، حج بیت اللہ ادا کرن والے، اللہ تے اللہ دے رسول دی فرما برداری اندر زندگی بسر کرنے والے، اللہ فرماتے ہیں انہاں لوگاں واسطے کانت لہم جنات الفردوس نزلا، انہاں واسطے اللہ نے جنت الفردوس تیار کی ہے. جنت الفردوس والی اعلیٰ کالونی، اعلیٰ سوسائٹی، بہترین ٹاؤن، او دے سونے سونے محل اللہ نے تیار کیتے نے اہل ایمان واسطے. اور وہ کیسے محل نے، کیسی پرسکون سوسائٹی ہے. اللہ اکبر. وہ دار الامن ہے حضرات محترم، اتھے امن ہی امن ہے، سلامتی سلامتی ہے، دکھ کوئی نہیں، ٹینشن کوئی نہیں، پریشانی کوئی نہیں. اللہ فرماتے ہیں خالدین فیہا، رب العالمین فرماتے ہیں جیڑا اتھے داخل کر دیتا گیا، جنہوں جنت سوسائٹی اندر کالونی لب گئی، جنہوں مکان لب گیا، انہوں پھر کدی نہیں اٹھایا جائے گا. ہمیشہ ہمیشہ ہوتے ایتھے تے بندہ مکان بناوندا ہے، کروڑاں روپے لاتا ہے، اگلے دن کرین والے آ جاتے نے، آتے نے جی سڑک بڑھائی جائے گی، ایتھوں انڈر پاس بنایا جائے گا. بندہ کہندا ساری زندگی دی جمع پونجی انڈر پاس سے سپرد ہو گئی. اللہ فرماتے ہیں خالدین فیہا، جنت جنہیں محل بنا لیا ہمیشہ ہمیشہ رہے گا، کبھی نہیں اٹھایا جائے گا، کبھی نہیں پجایا جائے گا. اگلی گل اور بھی کمال ہے، لا یبغون عنہا حولا. اللہ رب العالمین فرماتے ہیں
ایسی پرسکون سوسائٹی ہے ایتھے بندہ کسی ٹاؤن وچ مکان بناتا ہے اگلے سال ارادہ بدلیا اینو سیل کر رہا ہے ہور جگہ بنان لگا کی مسئلہ بنیا آتا یار اس کالونی سہولتاں زیادہ نے اوتے جناب بڑا اچھا ماحول ہے اے بیچ کے اوتے بنان لگا وا اللہ فرماتے ہیں لا یبغون عنہا حوالا ایسا پیارا پرسکون مکان ہوئے گا کسی بندے دا دل نہیں کرے گا میں مکان بدل لواں میں کوٹھی بدل لواں میں محلہ بدل لواں میں کالونی بدل لواں ایسی پیاری سوسائٹی جنت اللہ اکبر جدیاں نعمتاں اللہ نے بے مثال بنائیاں نے جدیاں نعمتاں اللہ نے لازوال بنائیاں نے توجہ کریا جے اللہ فرماتے ہیں وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جنات تجری من تحتها الانہار کلما رزقوا منها من ثمرۃ الرزق قالوا هذا الذي رزقنا من قبل فأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون اللہ رب العالمین فرماتے ہیں خوشخبری انہاں لوگاں واسطے جڑے ایمان لے کے آئے پھر عمل والی زندگی گزاری اللہ فرماتے ہیں ان لہم جنات تجری من تحتها الانہار انہاں لوگاں واسطے کائنات دے رب نے ایسا باغ تیار کیتا ہے ایسی کالونی ایسے مکان جدے تھلے اللہ نے دودھ تے شہد دیاں نہراں جاری کر دتیاں نے ایسی پیاری سوسائٹی پھر اودیاں نعمتاں بڑیاں کمال دیاں نے اللہ فرماتے ہیں کلما رزقوا منها ثمرۃ الرزق من ثمرۃ الرزق قالوا هذا الذي رزقنا من قبل اللہ رب العالمین فرماتے ہیں جدو جنتی لوگاں دے سامنے جنتی شہزادیاں دے سامنے جنت دے مہماناں دے سامنے جنت دے میوے رکھ دیتے جان گے جنتی پھل انہاں دے سامنے رکھے جان گے یہ کہیں گے قالوا هذا الذي رزقنا من قبل اللہ سونیا اے تے اسی پہلے ہی کھا چکے ہیں پہلے ہی استعمال کر چکے ہیں اللہ فرماتے ہیں وَأُتُوا بِهِ مُتَشَابِهًا ہون گے ملدے جلدے چوکی چک دے رہن والے میرے مسلمان بھائیو پتہ ہے کیویں ملدے ہون گے جویں دنیا چلا نے سانو انار عطا کیتے انگور عطا کیتے سیب عطا کیتے امب کنو عطا کیتے انج جنت وچ بھی پھل ہون گے نام دے لحاظ نال ملتے ہون گے شکل بناوٹ دے لحاظ نال ملتے ہون گے مگر جنت دے پھلاں دا ذائقہ بڑا وکھرا ہوئے گا انہاں دی لذت بڑی کمال دی ہوئے گی ساڈے وہم و گمان اندر بھی نہیں کتنے لذیذ پھل جنت دے ہون گے اللہ اکبر لہذا آؤ جنت میں گھر بنائے جنت دیاں نعمتاں بڑیاں بے مثال اور لازوال نعمتاں نے او جنت جی دے وچ ہمیشہ جوانی سبحان اللہ او جنت جی دے وچ ہمیشہ جوانی جی دے وچ مچھلی دی پہلی مہمانی جی دے وچ سونے تے چاندی دے برتن نصیباں والے سبحان اللہ برتن او جنت جی دے وچ زمردی زمینہ زمینہ تے بچھیاں سبز رنگ کلینا کلینا تے ریشم دے تکیے لگے نے بڑی عیش و عشرت دے دریا لگے نے اندازہ نہ جنت دا تسی لا سکو گے کیڑی کیڑی نعمت نو جھٹلا سکو گے نو جھٹلا سکو گے ایسی پیاری جنت اللہ نے تیار کی ہے حضرات اگلی گل سنو سینے ٹر جان گے اللہ فرماتے ہیں وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ اللہ نے جنت دے اندر اپنے مومن شہزادیاں واسطے جنتی مہماناں واسطے
نیک اور فرما بردار بیویاں کا انتظام کیتا ہے حوراں دی شکل دے اندر حضرات محترم ایتھے ہر نوجوان چاہتا ہے کہ میری بیوی اندر کم از کم 2 خوبیاں ضرور ہونیاں چاہیے نے نمبر 1 ویکھن دے اعتبار نال خوبصورت ہونی چاہیے تے نمبر 2 میری بیوی دا اخلاق اچھا ہونا چاہیے او دا کردار اچھا ہونا چاہیے اللہ فرماتے ہیں وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ جنت دیاں بیویاں سونیاں ایڈیاں جنہاں دی مثال ہی کوئی نہیں جگتے اتنی خوبصورت جنتی عورت نبی پاک فرماتے ہیں حضرات محترم اللہ تعالی حور نو اگر اجازت دے وے حکم دے وے ایک بار آسمان تو زمین ول چاتی پاوے جو اب چاتی پاوے حور آقا فرماتے ہیں دنیا دی عورتاں جنہاں نو اپنے حسن تے بڑا مان ہے بڑا اپنے حسن تے فخر ہے یہ ساریاں پاگل ہو جاون چلیاں ہو جاون ایک کیڑی چیز ہے جنہیں آسمان تو چاتی پائی اتنی خوبصورت حور اللہ نے بنائی ہے یہ گالوں دے اخلاق کردار دی کرا ایسی پیاری بیوی جڑی تیری نافرمانی کدی نہیں کرے گی حکم عدولی کدی نہیں کرے گی ناشکری کدی نہیں کرے گی اچا کدی نہیں بولے گی بدتمیزی کدی نہیں کرے گی محبت دے بول بولن والی پیار دے بول بولن والی عقیدت دے بول بولن والی سدا خدمت واسطے تیار رہنے والی بیوی وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ ایسیاں پاکیزہ بیویاں اتھے تے بندے بیچارے پریشان ہی بڑے جنوں پوچھنا ہوندا یار بڑی سر پیڑ ہے اخی مینوں پچھلے رمضان دے اندر ایک 60 سالہ بزرگ انہوں نے میسج کیتا کہ انہوں نے قاری صاحب سنیا ہے دنیا والیاں بیویاں جنت وچ بھی ہونگیاں تے میں کہ جی بالکل ہونگیاں تانوں کوئی پرابلم ہے آندا لے ایتھے مرے پے ہیں تے اوتھے کی بنے اوتھے بھی نال ہی تے میں کہا بھائی نے او بھی نیکیاں کرے تے جنت جنت تینوں کادی پریشانی ہے آندا نہیں او کادی پھر ہے جنت میں کی مطلب تیرا یعنی کئی ماواں بہناں تنگ ہی انہاں کیتا ہوندا بھی بابے مسئلے ہی پوچھن لگ پئی میری ماں بہنوں انہیں پریشان ہی نہ کرو اے نہیں سوچنا کہ جنت دیاں نعمتاں بس مرداں واسطے ہی نے اے پروٹوکول مرداں واسطے نہ میری بہناں انج نہیں تو زندگی عمل والی گزار تیرا بھی بڑا اونچا شان ہے جنت دے اندر نبی پاک نے تے عورتاں واسطے خصوصی بات فرمائی نا آقا فرماتے ہیں او ایمان والی عورت جڑی 4 کام کر دیے 4 کام نمبر 1 5 وقت کی فرضی نماز پابندی نال پڑھ دیے نمبر 2 رمضان المبارک کے فرضی روزیاں کا اہتمام کر دیے نمبر 3 اپنے خاوند کی عزت کر دیے خاوند کا کہنا من دیے نمبر 4 اپنی عزت کی حفاظت کر دیے اپنی شرمگاہ کی حفاظت کر دیے فرمایا ایسی عورت واسطے اللہ تعالی قیامت والے دن جنت دے 8 بوئے کھول چھڑے گا جنت دے 8 دروازے کھل جان گے اور آقا فرماتے ہیں دنیا دی جڑی عورت نیک عورت جنت تے جائے گی اے حوراں دی بھی سردار ہوئے گی حوراں دی بھی سردار حسن دے اعتبار نال بھی سردار ہوئے گی اللہ اکبر مقام و مرتبے دے اعتبار نال بھی سردار ہوئے گی نہ حوراں دی لہذا میری بہنوں جنت واسطے محنت کرنیاں نے میرے بھائیو جنت واسطے محنت کرنی ہے جنت دیاں نعمتاں بڑیاں کمال دیاں نعمتاں نے اللہ اکبر ساری نعمتاں ایک پاسے جنت دے اندر جڑیاں اللہ تو آخری نعمتاں عطا کرے گا پتہ ہے کڑیاں بڑیاں نعمتاں ہونیاں نے اللہ اکبر لوگ جنت دے اندر موجاں مانتے پے ہون گے جنت دے چلنا ایک جمعہ بازار بھی لگا جمعہ بازار ایتھے اپنے لگا نا جمعرات بازار بندے بیبیاں گئی ہوں پورے پڑھنے دے کدی نہیں چل جائے سارا کچھ اکٹھا بازار بڑھیا پیا چنگے بھلے جاندے نے ساری کھا کے بندے تے واپس ہوندے نے کٹیو جنت تے لگے گا جمعہ بازار او دے جنتی شہزادے سیر او سیر و تفریح دا بازار شہزادے جنت تے جان گے تے بازار لگا ہوا چلے گی تے بندے دے چہرے تے پے گی تے بندہ ہور سونا ہو جائے گا ہوا پوے گی نا بندے دا حسن ہور بڑھ جائے گا تے جدوں واپس آئے گا تے بیوی گھر بیٹھے گی او تے خیر یار کتھوں فیشل کرایا ہے بڑیاں تیاریاں بڑا سونا لگ رہا تھا میں کلا لگ رہا ہوں تم ہی شیشہ ویکھ تم ہی پہلے نال بہت ہی سونی بہت ہی خوبصورت اللہ اکبر جنت دیاں نعمتاں بڑیاں کمال نے اج جنت دیاں جنت موجاں مار رہے نے لوگ آواز آئے گی ہاں بھئی میرے جنتی مہمانوں راضی ہو
اللہ جی کنا تک کرا دیاں فرمایا کچھ ہور چاہیدا ہوئے اللہ جی بڑا کچھ لب گیا ہور کی چاہیدا ہے فرمایا جے رج گئے ہو تے پھر میں تانوں آخری بڑیاں دو نعمتاں دین لگا اللہ جی او کیڑیاں فرمایا پہلی نعمت اے وے آج تو بعد تواڈے تے کدی ناراض نہیں ہوواں گا ہمیشہ واسطے راضی ہو گیا ہمیشہ واسطے خوش ہو گیا تے اگلی نعمت کائنات دا رب جنتی مہماناں نوں نور دے سارے پردے ہٹا کے اپنا دیدار کرائے گا دکھ سارے دور ہو جان گے ٹینشناں ساریاں مک جان گیاں جدوں اپنے مالک و خالق دا دیدار کران گے او کیڈا سوہنا منظر پیارا منظر ہوئے گا پر جدوں جنت وچ گھر ہوسی کیڈا سوہنا منظر ہوسی جدوں سامنے سرور ہوسی دیدار کرے سان لکھ بار کرے سان دیدار کرے سان لکھ بار کرے سان دکھ درد کبھی نہ ہوسی سدا ہوسی چین قرارے اوتے سب تو بڑی نعمت میرے اللہ دا دیدارے میرے مولا دا دیدارے سونے چاندی دے ہونے محلے نالے ریشم دے مخملے دیدار کرے سان لکھ بار کرے سان دیدار کرے سان لکھ بار کرے سان گل سمجھ لانی سنن والی دے دیدار کرے سان لکھ بار کرے سان تیری خدمت لئی جنت وچ پورا غلمان بھی گوسر تو جو جو منگدا جاسے سب تیریاں پوریاں گوسن سب تیریاں پوریاں گوسن تختاں تے ٹیکاں لا کے تہورا دے جام بنا کے تختاں تے ٹیکاں لا کے تہورا دے جام بنا کے کدی وچ گلاساں پا کے دیدار کرے سان لکھ بار کرے سان اللہ اکبر آؤ جنت میں گھر بنائے جنت دا گھر پتہ ہے کتنا بڑا ہونا ہے ایتھے 5 مرلے دا مکان 10 مرلے دا کنال دا 4 کنال دا مکان تے جنت دا مکان کتنا ہونا ہے سیدنا حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ بیان کرتے ہیں کہ نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا جنت دے اندر عام جنتی دا جڑا ایک محل ہوئے گا فارم ہاؤس ہوئے گا جڑا انہوں خیمہ عطا کرے گا حضرات محترم موتی دا تراش کے اللہ نے خیمہ بنانا ہے موتی دا ہیرے یا کوت نو تراش کے پتہ ہے کتنا بڑا ہونا ہے والا جابر صاحب نے پوچھ لیا جے ان دی اندرونی جگہ 60 میل لمبی چوڑی ہوئے گی 60 میل لمبا چوڑا محل اللہ اکبر تسی کہنا والا نا ایڈا بڑا محل بنان واسطے کرنا کی پینا ہے چھوٹے چھوٹے عمل نے بڑے پیارے پیارے عمل نے تسی کرن لگ جاؤ گے اللہ جنت تے کوٹھیاں بنا چھڈے گا جنت تے محل بنا چھڈے گا حضرات محترم غور کریا جے توجہ کریا جے ہن میں تانوں دساں جنت دیاں کوٹھیاں کیویں بن گیاں مستری لانے پین گے اٹاں منگانیاں پین گیاں سیمنٹ بجری اور جناب حضرات محترم ریتا منگانا پے گا سریا منگانا پے گا نہیں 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 جنت دے محل پیسیاں نال نہیں انہاں چیزاں دے نال نہیں جنت دے محل اللہ نے سونے دیاں اینٹاں نال چاندی دیاں اینٹاں نال موتی تراش تراش کے کستوری دے ڈارے نال تیار کرنے نے مگر سانو کچھ نہیں کرنا پینا سانو بس نیک عمل کرنے پینے نے او عمل کیڑے نے جنہاں دی وجہ کر کے جنت وچ محل بنن گے ہن پہلا عمل سن لو اللہ اکبر مسلم شریف دی روایت میری تیری اپنی جان سیدہ امی ام حبیبہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیاں نے ام المومنین آپ فرماتی ہیں کہ نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا جیڑا بندہ دن رات کے اندر اللہ اکبر دن رات اندر نبی پاک دی سنت سمجھ کے
12 رکعات نماز پڑھتا ہے، 12 رکعت پڑھتا ہے، اللہ کی رضا واسطے پڑھتا ہے، حضور دی سنت سمجھ کے پڑھتا ہے۔ کائنات کے پیغمبر نے فرمایا لوگو جڑا بندہ 12 رکعت دن رات اندر میری سنت سمجھ کے پڑھے گا اللہ ان کا جنت وچ محل بنا چھڑے گا۔ سبحان اللہ 4-5 سال نہیں لگنے، 24 گھنٹے، ایڈا بڑا مال 60 میل لمبا چوڑا۔ اللہ اکبر، 12 رکعت پتہ ہے کیڑیاں نے؟ فجر دی نماز پڑھنے آ، فجر دے فرضاں تو پہلے والے 2 نفل جڑے نے جڑی سنت آپ پڑھنے آ، پھر ظہر دی نماز 4 فرضاں تو پہلے 2 فرضاں تو بعد 8 رکعتاں ہو گئیاں۔ اسی طرح مغرب دی نماز مغرب دے فرضاں تو بعد 2 رکعتاں، یہ 10 ہو گئیاں۔ عشاء دی نماز عشاء دے فرضاں تو بعد 2 رکعتاں، یہ 12 رکعت نماز ہو گئی جنوں آپ سنت مؤکدہ بولنے آ، اکثر پڑھتے بھی رہنے آ۔ فرمایا جڑا بندہ دن رات اندر اے 12 رکعت نماز پڑھدا ہے اللہ اوندا جنت وچ محل بنا دیندا ہے۔ لہذا کہ اگر اندے سستی بھی ہے ہن اینو دور کرو، پڑھو اے رکعت، جنت دی کوٹھی بن جائے گی، جنت دے محل بن۔ یار ایڈی سہولت والا مکان جتھے بیماری کوئی نہیں، جتھے بڑھاپا کوئی نہیں، جتھے موت کوئی نہیں، سانو انج دا کوئی مکان لبے آپا تے دنیا دا سارا کچھ ہی بیچ کے لے لئیے تے ایتھے کی کرنا ہے؟ صرف 12 رکعتاں پڑھنیاں نے دن رات دے اندر۔ چلو تواڈے واسطے اور بھی تھوڑا جہا آسان کرنا وا معاملہ، توجہ کریا جے، غور کریا جے۔ سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کردیاں نے، اما جی دی حدیث، اما جی دا بیان سنو نا۔ آپ فرماتی ہیں لوگوں نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا نمازی اکٹھے ہو کے نماز پڑھ رہے ہیں جماعت دے نال تے صف دے اندر خلا پیدا ہویا۔ اما فرماتی ہیں نبی پاک نے کیا جڑا بندہ ہے خالی جگہ نماز وچ پر کر چھڈے گا اللہ ان دا درجہ بھی ودا دے گا، اللہ جنت وچ محل بھی بنا دے گا۔ خالی جگہ نمازیاں دے تک ایک بندہ نا انہوں جناب قضاء حاجت دا مسئلہ بن گیا، انہوں دا وضو ختم ہو گیا، وہ رافی سے نکل گیا، بچہ کھڑا سی وہ بھج گیا، خالی جگہ بن گئی، انہوں پور کر چھڑے۔ یا پھر بعد بندہ ان مسئلے کا پتہ ہی نہیں ویسے ہی دور کھڑا ہو گیا، نال قدم میں قدم ملا لو۔ نبی پاک علیہ السلام نے فرمایا نماز اندر جڑے لوگ خالی جگہ نو پر کر دیندے نے اللہ انہاں دا درجہ بھی وداندا ہے، اللہ تعالی انہاں لوگاں دا جنت وچ محل بھی بناندا ہے۔ لہذا قدماں نال قدم ملایا کرو۔ حضور فرماندے نے نماز اندر تسی اپنے قدماں نال قدم ملا لو اللہ تواڈے دلاں نال دل ملا چھڈے گا۔ یہ بڑا خوبصورت عمل ہے۔ امی عائشہ رضی اللہ تعالی عنہا بیان کردیاں نے فرمایا لوگو قدماں قدم ملانا نماز اندر صف نو درست کر لینا، خالی جگہ پر کر لینا، یہ بھی جنت وچ محل بنان دا ایک بہترین ذریعہ ہے۔ لہذا اس چیز دا خصوصی خیال کریا کرو، خصوصی توجہ کریا جے، غور کریا جے۔ تیسرا عمل دسن لگا وا، اے عمل ایڈا پیارا، ایڈا بڑا عمل پیارا دسن لگا، ایڈا منافع والا، تسی فقیر نو یاد رکھو گے یار بڑی بڑی گل دس کے مولانا توجہ کریا جے، غور کریا جے۔ صحیح الجامع دی روایت ہے نبی پاک علیہ السلام نے فرمایا بندہ جناب جدوں بازار وچ داخل ہوندا ہے، مسجد وچوں نکلیا، گھروں نکلیا، ڈیرے تو نکلیا، دکان وچوں نکلیا، بازار وچ داخل ہویا تے بازار وچ اے کلمہ پڑھدا ہے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد یحیی و یمیت وہو حی لا یموت بیدہ الخیر وہو علی کل شیء قدیر۔ فرمایا جڑا بندہ بازار وچ داخل ہوندا ہے تے اے کلمہ پڑھدا ہے پتہ اونوں کی لبنا چوتی چا کاڑیو اللہ اس بندے نوں 10 لاکھ نیکیاں عطا کردا ہے۔ 10 لاکھ نیکیاں، 10 لاکھ نیکیاں اللہ عطا کردا ہے۔ اگلی گل سنو ایتھے بس نہیں، اللہ اون دے 10 لاکھ گناہ بھی معاف کر دیندا ہے۔ ایتھے بھی بس نہیں، اللہ اون دے 10 لاکھ درجے بھی بلند کر دیندا ہے۔ ایتھے بھی بس نہیں، اللہ جنت وچ اوندا سونا محل بھی بنا دیندا ہے۔ عمل ایک کیتا ہے
او دے فائدے چار لبے چار بندہ پڑھدا ہے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو لہ الملک و لہ الحمد یحیی و یمیت وہو حی لا یموت بیدہ الخیر وہو علی کل شیء قدیر 10 لاکھ نیکیاں 10 لاکھ گناہ معاف 10 لاکھ درجے بلند اللہ اکبر تے پھر جنت وچ سونا محل کنے کہ ٹائم لگیا زیادہ تو زیادہ 1 منٹ لگیا 1 منٹ ایتھے بندہ مکان وچ باہر چھڈے مزدوراں نوں مصری نوں تے بس پھر او نکلن دا نا ہی نہیں لیندے بندے آندے یار نکلدا ہی نہیں مصری چنگا باڑیا کام سی 2 دن دا 20 دن ہو گئے نے ٹینشن وچ بندے آئے ہوندے نے حضرات محترم ایک دن نہیں 1 گھنٹہ نہیں 1 منٹ لگیا تے جنت وچ محل تیار ہو گیا اس دن تسی کہنا مولانا اینے ایک جملے نے ایڈا بڑا اجر کیویں ہو گیا جملیاں تے غور کرو بھی جملے کیڑے نے لا الہ الا اللہ اے او کلمہ ہے آقا فرماتے نے افضل الذکر لا الہ الا اللہ اللہ تعالی دے ذکر دے کلمات وچوں سب تو بڑا کلمہ سب تو افضل کلمہ لا الہ الا اللہ کہ آقا فرماتے نے من کان آخر کلامہ لا الہ الا اللہ دخل الجنہ جڑے بندے دی زبان دا آخری کلمہ لا الہ الا اللہ ہوئے گا اللہ تعالی اس بندے نو ادھر موت آئے گی او دے جنت دا مہمان بنا چھڑے گا ایڈا بڑا کلمہ ایڈا بڑا تسی علماء کو سنتے رہندے ہو قیامت والے دن ایک بندہ اللہ دی بارگاہ وچ لے آندا جائے گا اللہ اکبر اودیاں نیک گناہاں دے 99 رجسٹر ہون گے رجسٹر بھرے ہون گے گناہاں دے رکھے جان گے پہاڑ لگا پیا ہے اللہ کہیں گے فرشتیو ایدی کوئی نیکی بھی لب کے لے کے آؤ فرشتے کہیں گے اللہ جی کوئی نیکی نہیں لبو کوئی نیکی ہوئے اللہ جی ہے ہی کوئی نہیں گناہ ہی گناہ اللہ فرمان کے لئے نہیں ایک نیکی ہے ساڑھے کول کیڑی نیکی اللہ اکبر ایک نیکی دا ٹکڑا دیتا جائے گا اللہ کہیں گے فرشتیو اے ٹکڑا رکھو نا یہ دوسرے پلڑے دے اندر یہ بندہ بھی کہا جب اکبر اینے گناہاں دا پہاڑ ہے یہ ٹکڑا کی کرے گا فرشتے بھی کہیں دے اللہ یہ ٹکڑا کی کرے گا فرمایا رکھو دے صحیح نا وہ ٹکڑا بھی تو رکھیا جائے گا گناہ والا پلہ چکیا جائے گا اٹھے نڑی میں رجسٹر پڑے ہوئے چکے جان گے اتاں جا لگن گے یہ زمین تے لگ جائے گا فرشتے حیران یہ بندہ آپ حیران پڑیاں کیے یہ آخر کیڑی نیکی ہے اللہ فرشتے کہیں گے اللہ جی نیکی ایڈی وڈی کیڑی ہے بھی ایڈے گناہ چکے گئے ہیں اللہ فرمان گے ویکھو کیے بیٹھیا جائے گا اتنے لکھیا ہوئے گا لا الہ الا اللہ اللہ اکبر کلمہ طیبہ اتنے لکھیا ہوئے گا کہ اللہ فرمان فرشتے کہیں گے اللہ جی یہ تے تہاڈی وحدانیت دا اقرار لکھیا ہویا ہے کہ اللہ فرمان گے میرے فرشتوں پھر اس تو بڑا کیڑا کلمہ ہو سکتا ہے اللہ اکبر ایڈا بڑا کلمہ ہے یاد پڑھیا کرو اٹھدے پہندے چلدے پھردے بالخصوص جدوں بازار وچ جاؤ پڑھیا کرو لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد یحیی و یمیت وہو حی لا یموت بیدہ الخیر وہو علی کل شیء قدیر جنت وچ محل بھی بن جائے گا ایڈا پیارا کلمہ ہے کبھی نہ مٹنے پائے گا لا الہ الا اللہ قبر تیری چمکائے گا لا الہ الا اللہ لا الہ الا اللہ ارض و سما شمس و قمر جو کچھ بھی آتا ہے نظر سب کچھ ہو جائے گا فنا لا الہ الا اللہ لا الہ الا اللہ کسی نے تپتے انگاروں پر کسی نے نیزے کی دھاروں پر کسی نے سولی پہ چڑھ کے کہا لا الہ الا اللہ آقا کا اشارہ دے یہ بھی
لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ وہی تو سب کا داتا ہے اسی سے اپنا ناتا ہے اور کسی سے لینا کیا لا الہ الا اللہ اللہ اکبر میں قربان جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمانے عالی شان جنت دے اندر محل بن جائے گا چوتھا عمل نوٹ کریا جے آقا فرماندے نے جیڑا بندہ 10 مرتبہ سورۃ اخلاص دی تلاوت کردا ہے 10 مرتبہ سورہ اخلاص پتہ ہے کیڑی ہے بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد اے سورۃ اخلاص ہے بہت چھوٹی قرآن پاک کی سورت ہے مگر معنی مفہوم دے اعتبار نال بہت عظیم سورت ہے اے وچ میرے رب دی ذات دا تعارف ہے رب دی وحدانیت دا اللہ تعالی دی بزرگی دا برتری دا بیان ہے اللہ اکبر آقا فرماندے نے جیڑا بندہ 10 مرتبہ سورہ اخلاص دی تلاوت کردا ہے اللہ جنت تے جو ایک محل بنا دیندا ہے اللہ جنت تے جو دی کوٹھی بنا دیندا ہے یاد پڑھتے رہیا کرو یہ سورت یہ بڑی پیاری سورت ہے یہ بڑے مقام والی سورت ہے ایک دن نبی پاک نے صحابہ نو مسجد جمع کر لیا آقا فرماتے ہیں صحابہ آج میں تواڈے سامنے قرآن پاک دا تہائی حصہ تلاوت کراں گا یعنی قرآن دا تیسرا حصہ 10 پارے پڑھتے ہیں تیسرا حصہ تہائی حصہ میں تواڈے سامنے تلاوت کراں گا صحابہ اکٹھے ہو گئے آج سونے نبی دی زبان وچوں کوئی کڈا سونا منظر ہونا ہے صحابہ تمنا لے کے آئے آج نبی پاک کو قرآن پاک سننا ہے صحابہ جمع ہو گئے یا علیہ السلام فرماتے ہیں بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد نبی پاک علیہ السلام نے سورت تلاوت کی تھی حضور اٹھ گئے صحابہ کے اللہ دے نبی تسی تے تہائی حصہ بیان تلاوت کرنا سی فرمایا صحابہ جیڑا بندہ سورہ اخلاص کی تلاوت کرتا ہے اللہ تعالیٰ انہوں قرآن پاک دا تیسرا حصہ تلاوت کرن دا اجر دے دیتا ہے اتنی پیاری صورتیں پڑھیا کرو اٹھتے بیٹھتے چلتے پھرتے نیکیاں اگے بھی تسی نہ نیکیاں اجر لے سکتے پھر بد قسمتی ہے نا یار ایک چھوٹی جی صورت جنوں پڑھتے ایک منٹ بھی نہیں پورا لگتا اللہ 10 باریاں دی تلاوت دے برابر اجر دیتے ایک دفعہ ایک روایت چلتا ہے کہ نبی پاک نے دسیا نا کہ 10 باری پڑھو تو جنت میں مال پڑے گا حضرت عمر رضی اللہ عنہ فرماتے ہیں اللہ نبی یہ بندہ 20 باری پڑھے تو فرمایا 2 مال 30 باری 3 مال حضرت عمر فرماتے ہیں میں تو پھر اور کام بھی کوئی کرنا نمازاں پڑھی جانی ہیں تو یہ سورت ہی پڑھی جانا تے آقا فرماتے ہیں عمر پیاریا تو پڑھدا تھک جائے گا اللہ تیرے محل بڑھانا نہیں تھکے گا تو پڑھی جا اللہ اکبر قرآن پاک کی سورت 10 مرتبہ پڑھو جنت کی کوٹھی تیار ہو جائے گی پنجواں عمل آؤ جنت میں گھر بنائے جنت سے کیویں کوٹھی لبے گی کیویں مکان لبے گا آقا فرماتے ہیں من بنا للہ مسجدا بنا اللہ لہ بیتا فی الجنہ فرمایا لوگوں جڑے بندے نے اللہ کی زمین تے رب دا گھر بنایا اللہ دا گھر جنت بنائے گا اللہ دا گھر جنت تیار کرے گا لہذا مسلمان بھائیو اللہ دے گھراں نوں تیار کرو رب دے گھراں نوں آباد کرو رب دے گھر تعمیر کرو جنت دے تواڈے گھر تعمیر ہو جان گے تسی رب دی مسجد بناؤ اللہ جنت دے تواڈا مکان بنا دے گا مینوں پوری امید ہے نبی پاک دی حدیث مبارکہ تے ایمان ہے اے رب دے گھر واسطے جنہ جگہ دتی جنہ رب دا گھر تعمیر کیتا اللہ اکبر شاید دنیا وچ نہ ہون حضرات محترم اللہ دی قسم نبی پاک دی حدیث تے ایمان ہے اللہ تعالی نے بدلے چ جنت وچ گھر دتے ہون گے جنت دے کوٹھیاں دتیاں ہون گیاں ایک حدیث اندر آقا فرماندے نے جڑے بندے نے ایک چڑیا دے گھونسلے دے برابر رب دا گھر بنایا اللہ دا بھی گھر جنت تے بنائے گا مفسر محدثین نے ایدی شرح وچ لکھیا ہے ہن چڑیا دے گھونسلے جنی تے مسجد نہیں ہو سکتی
دینا ادا کی معنی ہے ایک معنی تے دائے اپنی استطاعت دے مطابق جڈا ک بنا سکے ہاں وڈا ک بنا دیتا ہے چھوٹے تو چھوٹا بنا دیتا ہے اللہ دا بھی گھر جنت میں بنائے گا دوسرا دا معنی ہے بڑھے گا انہیں کا اللہ دے گھر بڑھتے وچ حصہ پا دیتا ہے اللہ دا بھی گھر جنت میں بنائے گا اوے انہیں کا حصہ تے رب دے گھراں وچ پا لو کہ تہاڈی قبر نو اللہ جنت دا باغ بنا دے ویر انہیں حصہ تے رب دے گھر وچ پا لے کہ اللہ تعالی تیری امی دی قبر نو جنت دا باغ بنا دے اج مسجداں بندیاں نے علماء سانو کہندے نے مگر اسی سوچی پہ جانے ہاں اسی نہیں حصہ لیندے میرے بھائیو اللہ دے گھراں نال نامن کریا کرو رب دے گھراں دی تعمیر وچ حصہ لیا کرو اللہ دی قسم ہے اللہ تعالی جنت دے گھر بنا چھڈے گا تسی اپنے والدین واسطے بہترین صدقہ جاریہ دے تہاڈے ماں باپ فوت ہو گئے نے بندے پوچھتے نے مولانا امی فوت ہو گئی ابو فوت ہو گیا ہے ہن کی کریے بھی انہاں نوں اجر لبے میں نے کہ اس تو اچھا تحفہ ہی کوئی نہیں کہ کسی گھر دے اندر اتنی جگہ لے کے شامل کر چھڑ اللہ اکبر کہ تیری ماں دی قبر نو جنت دا باغ بنا دیتا جائے پیر انہاں کوٹھیاں چ رہنا تے گڈیاں چ رہنا تے جناب بہترین کھانا تے سونا پیا ڈالنا ہے اے دے پیچھے تیرے ماں باپ دیاں بڑیاں محنتاں شامل نے اے دے پیچھے تیرے ماں باپ دیاں بڑیاں دعاواں شامل نے تے کدی تو بھی کوئی انجدا کریا کر کہ تیرے ماں باپ دے درجے اللہ بلند کر چھڈے آقا فرماتے نے جنت تے چلا لوگاں دے درجات بلند کردا ہے وہ کہندے نے اللہ اسی تے نیکی کیتی کوئی نہیں اے کیویں درجہ بلند ہو گیا آقا فرماتے نے نبی پاک نے فرمایا اللہ تعالیٰ کہندا میرے بندیو میری بندیو دنیا تے جڑی نیک اولاد چھڈ کے آئے جے وہ تواڈے واسطے صدقہ جاریہ دے کام کرتی پئی ہے دعاواں کرتی پئی ہے نیکیاں کرتی پئی ہے میں تواڈے درجے ودائی جانا اوے ویر تیریاں نیکیاں دا تیری امی نوں بھی بڑی ضرورت ہے تیریاں نیکیاں دی تیرے باپ نوں قبر وچ پین نوں ضرورت ہے انہاں واسطے محنت کریا کر اللہ اکبر رب دے گھراں دے اندر تعامل کر کے ماں باپ دیاں قبراں ٹھنڈیاں کر لو توجہ کریا جے ہوئے دنیا تے ملے آجو تینوں پروٹوکول اس کامیابی وچ ماپیاں دا رول دنیا تے ملے آجو تینوں پروٹوکول اس کامیابی وچ ماپیاں دا رول کر بھی آباد تے زندگی بھی شاد رب دے علاوہ نہیں تو کسے دا محتاج کسے دا محتاج اپنے بیگانے تیرے رہندے کول کولے اس کامیابی وچ ماپیاں دا رول ماپیاں دا رول گڈیاں چ بہنا تے ایسیاں چ رہنا ہے کم سارے اپنے تو نوکراں تو لینا ہے نوکراں تو لینا ہے اللہ سونے جو جو دیتا تیرے کنٹرول اس کامیابی وچ ماپیاں دا رول ماپیاں دا رول ماپیاں نوں کسی بھی شے نال تولینا انہیں اگے کدی بھی راہ کڑے بول بولینا اچھے بول بولینا ٹورے گئے جے ماپے نہیںوں لبنے میٹھے میٹھے بولے اس کامیابی وچ ماپیاں دا رول انہاں تیرے واسطے نہ کچھ کیتا کچھ تم ہی کرنا کہ اللہ انہاں دے درجے بلند کر چھڈے رب دے گھر بنایا کرو کاب مولانا یوسف راجو بالوی رحمت اللہ تعالی علیہ دی گل میرے استاد محترم قاری عبدالرزاق طاہر صاحب حفظ اللہ سناندے نے انہاں نے جمعہ پڑھایا اعلان کیتا بھئی کوئی بندہ اللہ دا گھر بنانا ہے تعاون کرے محبت کرے ایک چودھری کھڑا ہویا انہیں کہا مولانا کوئی بندہ تعاون نہ کرے ایک کو میں کلے رب دا گھر بنانا ہے کوئی بندہ پیسہ نہ دے میں بناواں گا میرے نال وعدہ کرو حضور دی واقعی حدیث ہے میں رب دا گھر بناواں اللہ میرا جنت دے گھر بنائے گا انہیں کہ بالکل حدیث ہے انہیں بڑی سونی مسجد تعمیر کی تھی رب دا گھر بن گیا تعمیر ہو گیا ایک مزدور
بندہ نماز پڑھنے واسطے آیا انہیں ویکھیا پھر ٹر کے بڑی سونی مسجد بڑا سونا گھر بڑا پیارا گھر انہیں ویکھ کے اینڈ تے انہیں اس نتیجے تے پہنچیا رب دا گھر بڑا سونا ہے پر دی چھت تے پرنالا ہی کوئی لگا ہویا چھت خراب ہو جائے گی وہ گھر گیا انہیں جناب لوہے دا کے سونا جا پرنالا بنایا مصری مزدور بندہ سی انہیں لیا کے چھت تے لا دیتا چھت خراب نہ ہوئے گل نیتا بھی ہوتی ہے گل مقدرہ بھی ہوتی ہے حضرات محترم 34 سال ستے انہوں خواب آیا کہ جنت تے چلا نے محل دے دیتا اس مسجد دے بدلے تے جنت دے محل وچ آرام کرتے کرتے بیدار ہوئے اینج باہر نکلے نا سامنے بڑا سونا محل او دے وچوں مزدور باہر نکلے آوے او مزدور بندہ کہنے لگا تو کدھر ہے انہیں کہ جو جی تسی کدھر انہیں میں تو رب دا گھر بنایا انہیں کہا میں اوندا پرنالا لایا تسی رب دا گھر بنایا میں اوندا پرنالا لایا اچھا او تو پرنالا لا کے لے گیا مانوی جنت چودھری خواب تو اٹھیا نہیں تو بیٹا انہیں کہا مسجد شہید کرو کی مسئلہ انہیں کہا بندہ پرنالا لا کے جنت لے گیا بھائی تو تسی میں کلا کا تو لما تسی بھی حصہ پاؤ اپا ساری جنت کے گھر بنائیے آؤ جنت میں گھر بنائے مسجد بنائے گا بھی اللہ جنت مال بڑھاتا ہے تو آخری بات آتے میرا سلام ہے چھٹے نمبر دے گھر سنو بڑا آسان فارمولا نبی پاک فرماتے ہیں جیڑا بندہ اپنے بھرا نال ناراض ہے لڑائی ہوگی جھگڑا ہو گیا ہے حضرات محترم او ہے بھی حق دیوے او دا حق بھی بندا بدلہ لین دا طاقت بھی رکھدا ہے کوئی بھی او دل زیادتی ہے پھر بھی کہندا چل میرا بھرا میں تینوں اللہ واسطے معاف کرنا وا میں درگزر کرنا وا میں کدے رحمی کر کے جہنم نہیں جانا چاہتا یار میں تینوں معاف کرنا اللہ واسطے مہربانی کر صلح کر لے میرے نال آقا فرماتے نے جڑا بندہ حق تے ہون دے باوجود بھرا نوں معاف کر دیتا ہے ایسے بندے نوں جنت دے فرنٹ تے بہترین کوٹھی دی میں اللہ دا نبی ضمانت دینا وا اللہ دا نبی جنت دی محل دی ضمانت پیا دیتا ہے حضرات محترم کیٹی سونی گل ہے لہذا میرے بھائیو اگر آپس دے اندر کوئی رشتہ دار کوئی بھرا کوئی بہنا ناراض نے اللہ واسطے صلح کر لو محبوب فرماتے نے کتے رحمی کرنے والے بندے دی اللہ کوئی نیکی قبول نہیں کرتا کہ آقا فرماتے نے لا يدخلون الجنت قاتون فرمایا بندہ جنت وچ جا ہی نہیں سکدا جڑا بندہ کتے رحمی کردا ہے لہذا رشتہ دار تو ناتے توڑو نا رشتہ ناتے جوڑو اللہ واسطے معاف کرنے والے بن جو محدث زمان مولانا عبد منان نور پوری رحمت اللہ تعالی علیہ دے متعلق میں پڑھی ہے اللہ اکبر بہت بڑے دیدار گجرانوالے اندر گزرے نے بڑیاں کتاباں لکھیاں نے انہاں نے نا اپنے شاگرد دے نال اپنی بیٹی دا نکاح کر دیتا اللہ دی مرضی انہاں دونوں دا نباہ نہ ہویا منڈے نے انہاں دی بیٹی نوں طلاق دے دیتی یار کیڑا بڑا مسئلہ ہے بندہ ہر گل برداشت کر لیتا ہے پر دھیاں دے دکھ تے بندہ کوئی نہیں برداشت کردا نا اللہ اکبر ایڈا بڑا مسئلہ بن گیا ہے کہ اور نوجوان استاداں دے سامنے آندا ہی نہیں استاد جی نوں بلاندا ہی نہیں انہوں نوجواناں پوچھیا کہ گل آندے یار مینوں شرم بڑی آندی ہے کیڑے منہ نال استاداں کول جاواں مینوں بڑی شرم آندی استاد جی کہنے لگے یار اے منڈا مینوں ملدا کیوں نہیں میرے کول کیوں نہیں آندا سلام کیوں نہیں بلاندا انہوں پوچھیا گیا استاد جی نے بلا لیا کوڑا میرے کہنے لگا جی استاد جی کہندا تو مینوں ملدا کیوں نہیں انہیں کہ استاد جی ایڈی وڈی غلطی کیتی ہڈی بیٹی نوں طلاق دے بیٹھا وا ایڈا بڑا ظلم کیتا ہن کیڑے منہ نال تواڈے کول آواں تے آئے ویکھ لو جڑے صلح رحمی کرن والے والدہ فرماندے نے پتر تیرا میرا ایکو رشتہ تے نہیں سی تیرے میرے کئی رشتے سن آپا مسلمان کلمے دا رشتہ بھی موجود ہے اللہ اکبر آپا دیندار اللہ اکبر دین دا رشتہ موجود ہے آپا استاد شاگرداں کہ استاد شاگرد دا رشتہ موجود ہے ایک سسر تے دماد والا ختم ہویا ہے باقی رشتے تے ختم نہیں ہوئے لہذا میں نرکتے رحمی کر کے آپ بھی جہنم وچ نہ جا تے مینوں بھی نہ جہنم وچ لے جا میں نال بولیا کر سلام لیا کر میرے کول بیٹھیا کر نہیں بایا تے اللہ دیاں مرضیاں مگر تو بھی مسلمان ہے تے میں بھی مسلمان ہاں آپا لڑائی نہیں کرنی آپس وچ کتے رحمی نہیں کرنی ویریو اللہ دا نام ہے صلہ رحمی کرن والے بن جو رشتے ناتے جوڑن والے بن جو توڑیا نہ کرو اللہ فرماتے نے واتقوا اللہ الذی تساءلون به والارحام فرمایا ایمان والےو
اللہ کو ڈر جاؤ جس رب دے نام دے وسیلے اختیار کر دے گے آپس اندر کدے رحمی نہ کریا کرو صلہ رحمی کریا کرو رشتے ناتے جوڑیا کرو اللہ اکبر ستواں عمل نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اپنے گھروں اللہ دی رضا واسطے کسی مسلمان بندے کی تیمارداری کرن جاتا ہے تیمارداری واسطے نکلتا ہے وہ جدوں ٹرتا ہے اللہ فرماتے ہیں تیرا چلنا بڑا خوب ہے تیرا قدم اٹھانا بڑا خوب ہے اے میرے بندے میں تیرے درجات بھی بلند کر دیتے ہیں تے جنت تیرا محل بھی بڑھا دیتا ہے بیمار کی تیمارداری کرنے واسطے گیا اللہ دی رضا واسطے ساڈے بہنا بھرا بیمار نے اسی انہاں نوں پوچھن نہیں جاتے نبی پاک علیہ السلام نے فرمایا اینے فضائل نے بیمار کی تیمارداری کرن دے تسی حیران ہو جاؤ سن کے نبی پاک علیہ السلام نے فرمایا بندہ اپنے گھروں نکلدا ہے کسی بیمار کی تیمارداری کرنے واسطے اللہ دی رضا واسطے آقا فرماتے ہیں جدوں تر کے جاندا ہے انج جویں اللہ دی رحمت دے اندر گوتے لیندا جاندا ہے اللہ دی رحمت دے گوتے کھا رہا ہے جدوں دے کول بیٹھ کے دل سے دلدا بھائی اللہ خیر کرے گا کوئی گل نہیں فرمایا انج جویں اللہ دی رحمت وچ غرق ہو گیا ہے بندہ اتنی بڑی فضیلت ہے تیمارداری کرنے والے بندے دی اگلی حدیث سنو آقا فرماتے ہیں جڑا بندہ صبح نکلدا ہے کسی مسلمان بھائی بہن دی تیمارداری کرنے واسطے شام تک صبح تو لے کے 70,000 فرشتے دے واسطے مغفرت دیاں دعاواں کردے نے اتنا عظیم عمل ہے اللہ اکبر نبی پاک فرماتے نے پھر بندہ شام کو نکلدا ہے تے شام تو صبح تک بندے 70,000 فرشتے دے واسطے مغفرت دیاں دعاواں کردے نے بھائی تیمارداری کریا کر لوکاں نوں پوچھیا کر لوکاں کول جایا کر اے بڑا بڑا عمل ہے مسلمان دا مسلمان دے حق بھی ہے بیمار ہو جائے اودی تیمارداری کیتی جائے اسی سگیاں بھراواں نوں نہیں پوچھدے نبی پاک علیہ السلام دا وطیرہ کیے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم میرے نبی مسجد نبی چ بیٹھے نے اللہ تانوں ہی لے کے جانا جی مدینے ماشاءاللہ ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سانوں تو سجدے کرا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سانوں تو سجدے کرا دے نبی دا مصلا او سونا محلہ نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نوں رج کے وکھا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نوں رج کے وکھا دے تیرا کرم مولا بڑا ہی نرالا میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا تو مینوں بلا لا تیرا کرم مولا بڑا ہی نرالا میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا تو مینوں بلا لا میں ویکھاں نظارہ تے لٹ لاں بہارا میں ویکھاں نظارہ تے لٹ لاں بہارا مینوں حجر اسود دا بوسا کرا دے مینوں حجر اسود دا بوسا دلا دے نبی دا مصلا او سونا محلہ نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نوں رج کے وکھا دے میں مکہ بھی ویکھاں مدینے بھی جاواں تے سجدے چ پے کے تے تینوں مناواں میں مکہ بھی ویکھاں بڑے نویں نویں جملے پہلی والی تانوں سنا رہے ہیں یار تسی پھر سبحان اللہ کہہ سبحان اللہ او کیویں علماء اکثر کہندے نا ڈبا کھول رہا ہے تاڈے سامنے چٹ پٹی تے تسی پھر سبحان اللہ لکھیا سبحان اللہ اللہ اکبر میں مکہ بھی ویکھاں مدینے بھی جاواں میں مکہ بھی ویکھاں مدینے بھی جاواں تے سجدے چ پے کے تے تینوں مناواں میں سجدے چ پے کے تے رب نوں مناواں میں سجدے چ پے کے تے
رب نو مناوا میری آس مولا کری معاف مولا میرے سارے عیباں تے پردے تو پا دے میرا مسلح او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وکھا دے گناہگار اکھیاں نو رج کے وکھا دے بڑا پیارا جملہ رمضان دا ہووے پاک مہینہ تے اکھیاں دے سامنے ہووے بس مدینہ اکھیاں دے سامنے ہووے بس مدینہ سحری کران والے افطاری ویلے سحری کران والے افطاری ویلے کھجورات زمزم تو رج کے پلا دے نبی دا مصلی او سونا محلہ نبی دا مصلی او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وکھا دے روزے چ لیٹے نے او یار جیڑے روزے چ لیٹے نے رل یار جیڑے انوکھے جہانوں سی او پیار جیڑے انوکھے جہانوں سی او پیار جیڑے وفادار یارا تے حبدار پیارا وفادار یارا تے حبدار پیارا خواباں دے وچ تو دیدار کرا دے وفادار یارا تے حبدار پیارا خواباں دے وچ تو دیدار کرا دے نبی دا مصلی او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وکھا دے نبی پاک علیہ السلام صحابہ نو پوچھیا یارو ایک یہودی بچہ ساڈے کول آندا سی او نظر نہیں پیا آندا کی گل صحابہ کہندے اللہ دے نبی یہودی بچہ تے بیمار ہویا پیا ہے اللہ دے نبی یہودی بچے نو پوچھن واسطے گئے اسی بھراواں نو پوچھن نہیں جاندے اسی بہناں دی تیمارداری واسطے نہیں جاندے سجنا بیلیاں نہیں پوچھن جاندے مولانا عبد المنان شیخ عبد المنان راسخ صاحب فضا اللہ فرماندے نے میں شیخ کو بیان کرن واسطے گیا مینوں بھائی کہن لگے مولانا ایتھے محلے اندر ایک عورت ہے بڑے سالاں تو بیمار پئی ہے وہ کہندی ہے والی صاحب میرا پتہ ہی لے جانا کہ والی صاحب کہندے میں چلا گیا ہڈیاں دی مٹھ بڑی پئی منجی ہوئی پئی زندگی دی آخری لمحات بھی گزار دیے میں دلاسے دین لگ پیا اونچی اونچی رون لگ پئی میں آکھیا ماں جی بیماریاں لگ جاندیاں نے تے مومن دی بیماری تے گناہاں دا کفارہ ہوندی کوئی گل نہیں پریشان نہ ہو او ہور اونچی رون لگ پئی میں کہیا ماں گل کی ہے کہندی ہے مولانا ای گل دا ارمان نہیں کہ میں بیمار ہاں تے اتنے سالاں تو بیمار ہاں تے موت قریب موت آ کے رہنی ہے بیماریاں لگ جاندیاں نے دکھ اس گل دا کھائی جاندا ہے تسی بیگانے ہو کے پتہ لین آ گئے ہو تے میرا سکا بھرا نال دی گلی وچ رہندا ہے 10 سال تو میرا کدی پتہ لین نہیں ہے 10 سال بیت گئے بیمار پئی نوں تے ہڈیاں دی مٹھ بن گئیاں کئی واری پیغام کرا ویر غلطیاں بندے کول ہو جاندیاں نے مینوں اللہ واسطے معاف کر دے ایک بار مینوں چہرہ تے وکھا جدوں مر جاواں گی تے پھر رو کے کندھے دیڑ لگ جائے گا مینوں کی فائدہ جدوں مر جاواں گی تے لوکاں دے سامنے رو کے وکھان لگ جائے گا ہن جینیاں تے مینوں شکل نہیں وکھاندا میرے کول نہیں آندا بھائی بیمار دی تیمارداری کریا کر حضور فرماندے نے بندہ اللہ دی رضا واسطے کرو نکلیا بیمار کی تیمارداری کرنے واسطے اللہ کہندے نے تیرا چلنا بڑا خوب ہے میں تیرے درجے بھی بڑھا دیتے نے جنت وچ تیرا محل بھی بڑھا دیتا ہے اللہ اکبر لو پھر گل ختم ہوئی آقا علیہ السلام فرماتے نے 8ویں نمبر تے او بندہ اودا بھی محل جنت بن جاتا ہے حضرات محترم جی دا بچہ فوت ہو گیا پتر فوت ہو گیا تے اللہ اکبر فرشتہ اے دے بیٹے دی روح لے کے جدوں آسمان تے جاندا ہے تے اللہ پوچھدے نے ہے ملک الموت میرے بندے دی زندگی دا سرمایہ ہی کھو کے لے آیا ہے میرے بندے دی زندگی دی جمع پونجی لٹ کے لے آیا ہے دس نا میرا بندہ کی کیندا پیا سی نہیں میری بہنا میری گل سندی پئی تے غور کر لے اللہ اکبر اے اولاداں رب دیاں امانتاں نے رب دے چھڈے شکر کریا کر رب لے لے تے
صبر کریا کر نہ شکری نہ کریا کر اپنے وال نہ کٹیا کر سینہ نہ کٹیا کر چہرہ نہ نوچیا کر جہالت دے بول نہ بولیا کر اللہ اکبر تیرے پٹن دے نال تے جناب بابا میں نے واپس نہیں آ جانا اگر تو صبر کرے گی میری بہنا اگر صبر کرے گا میرا بھائی تیرے رزلٹ سن لے ملک الموت تو اللہ پوچھدا ہے فرشتیا تو میرے بندے دی زندگی دی سدا سرمایہ کھو کے لے آیا ہے بڑھاپے دا سہارا کھو کے لے آیا ہے دس نا میرا بندہ کی کہندا پیا سی فرشتہ کہندا اللہ تیرا بندہ تے ایڈا چنگا نکلیا اللہ سنیا تیرا بندہ تے ایڈا پیارا نکلیا میں اون دے جگر دا ٹکڑا کھو کے لے آیا میں اون دا پیارا کھو کے لے آیا مگر اللہ سنیا اونے کوئی زبان وچ انج دا جملہ نہیں بولیا کہ جدے نال تیری ذات دا جناب دی نا شکری ہو جاوے بلکہ وہ کہتا سی انا للہ و انا الیہ راجعون اللہ سونیا تیرا مال تو لے لیا اسی تیرے سپرد ہو جانا الحمدللہ الحمدللہ اللہ میں تیری رضا تے راضی ہاں اللہ جی میں تو راضی میں ہوں راضی ہاں نبی پاک فرماتے نے اللہ تعالی اس بندے دا جواب سن کے نہ خوش ہوندا ہے اللہ فرماتے نے فرشتیوں پھر تسی گواہ ہو جو میرا بندہ پتر لٹا کے بھی میرے تے راضی ہے میں بھی اپنے بندے تے راضی ہاں جاؤ میرے فرشتیوں جنت وچ میری اس بندے واسطے میری بندی واسطے ایک خوبصورت محل تیار کر دیو اس محل دا نام بیت الحمد رکھ دیو جڑے بندے نے پتر دی وفات تے بھی صبر دا مظاہرہ کیتا ہے پتر دے مرن تے بھی میری نہ شکری نہیں کیتی لہذا میرے محترم بھائیو اے عمل تسی اپنا لو جنت دے اندر کوٹھیاں جنت اندر محل جنت اندر بلڈنگاں تواڈیاں تیار ہو جان گیاں اللہ فرماتے نے ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا خالدین فیہا لا یبغون عنها حولا عجب نظارے ہونگے جیدو توڑی جان چھڑا سبحان اللہ بڑے کالے بیٹھے ہیں میں بھی جانا فجر تو باشی کو پورے درس دینا بچ جنتاں دے عجب نظارے ہونگے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے اٹھی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی ہمیشہ رہن والی بھئی جوانی ہوئے گی زیکے مچھی دے لذیذ تے قرارے ہونگے بچ جنتاں دے عجب نظارے ہونگے گل سننے والی جے پیار محبت والی مچھاں داڑھی کولو شکل بے نیاز ہوئے گی حسن یوسف نبی دا داؤد دی آواز ہوئے گی سال دے جوانے اوتھے سارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے کھاندے ون تے سمن اوتھے پھل ہونگے سونے چاندی دیاں اٹاں تے محل ہونگے سونے چاندی دیاں اٹاں تے محل ہونگے کستوری والے لگے اوتھے گارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے آخری شعر پڑھن لگا وا مگر ایڈا پیارا شعر ہے اے شعر تانوں ایندا سال تک یاد رہنا ہے ایندا سال تو پہلے تے تسی سدنا بھی نہیں مینوں 3 سال ہو گئے نے 34 چ رہندے آ تے جابر صاحب نوں کوئی خیال آ گیا کہ ایتھے مولوی بھی رہندا اینوں بھی ساتھ دو ہاں جی 3 سال ہے عائشہ مسئلہ دا پیار اللہ قبول کرے چلو بار حاضری ہو گئی ہے توجہ کرے بڑا پیارا جملہ ہے یاد رہے گا انشاءاللہ تانوں یاد کرانا رہے گا اللہ اکبر کیسا سما یارو پربہار ہوئے گا کیسا سما یارو پربہار ہوئے گا جدوں اللہ پاک دا دیدار ہوئے گا جدوں اللہ پاک دا دیدار ہوئے گا تے میرے دل دی تمنا ہے اللہ جی وچ جنتاں دے تک دے سارے ہونگے وچ جنتاں دے تک دے سارے ہونگے وچ
وچ جنتاں دے عجب نظارے ہون گے وبشر الذین آمنوا وعملوا الصالحات ان لهم جنات تجری من تحتها الانہار كلما رزقوا منها من ثمرة الرزق قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون. اللہ ہے جو سنیا سنایا اللہ سب محمد کی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمد للہ